العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلما أن جاء البشير ألقاه على وجهه فارتد بصيرا اذهبوا بقميصي هذا فالقوه على وجه أبي يأت بصيرا فلما أن جاء البشير ألقاه على وجهه فارتد بصيرا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھی اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين انتہائی واجب الاحترام معزز و محترم سامعین و ناظرین، اللہ رب العزت دی توفیق خاص اور نبی کریم علیہ الصلاۃ والتسلیم دی نظر رحمت دے نال اج ایک مرتبہ پھر اسی اللہ رب العزت دے پاک گھر دے اندر نماز جمعہ دی ادائیگی واسطے حاضر ہوئے۔ دعا ہے اللہ کریم میرا تہاڈا سب دا حاضر ہونا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعے نجات بنائے۔ اللہ تعالیٰ اس جہان دیاں بھلائیاں نصیب فرمائے اور اللہ تعالیٰ ہمیشہ واسطے غیران دی محتاجی تو محفوظ فرما کے صرف اپنی محتاجی عطا فرمائے۔ اللہ رب العزت نے اس دنیا دے اوپر بعض مقامات ایسے نے، بعض شخصیات ایسیاں نے، بعض جگہ ایسیاں نے، بعض چیزاں ایسیاں نے جنہوں اللہ رب العزت نے باعث برکت بنایا ہے۔ مثال دے طور سے اے قرآن ہے، اللہ دی کتاب، اللہ رب العزت نے اس قرآن مومنین واسطے برکت دا ذریعہ بھی بنایا ہے اور رحمت دا ذریعہ بھی بنایا ہے، اور اس قرآن مومنین واسطے شفا بھی بنایا ہے۔ اسی طریقے امام الانبیاء، تاجدار کائنات، تاجدار ختم نبوت، حضور تاجدار مدینہ صلی اللہ علیہ وبارک وسلم اور دیگر انبیاء کرام علیہم السلام اللہ رب العزت نے اس جہان والیاں واسطے باعث برکت بنا کے بھیجے۔ اہل سنت و جماعت دا نظریہ ہے کہ اللہ رب العزت دے محبوب بندیاں دے نال جڑیاں چیزاں دی نسبت ہو جائے، اللہ رب العزت دے محبوب بندیاں دے نال جس چیز دی نسبت ہو جائے وہ چیز بھی باعث برکت بن جاتی ہے۔ تو اج دی گفتگو دا جو موضوع
ہوئے گا، عنوان ہوئے گا، وہ ہے تبرکات دی اسلام دے اندر شرعی حیثیت کی ہے۔ اساں تبرکات دے قائل ہاں، اساں انبیاء کرام علیہم الصلاۃ والتسلیم دے تبرکات دے قائل، اساں قرآن دی برکت دے قائل، اساں اللہ رب العزت دے کاملین محبوب بندے جنہوں نے ساری زندگی رب رب کی تھی اور ساری زندگی اسلام دی تبلیغ دے اندر گزاری، اساں انہاں دی متبرک اشیاء دے بھی قائل ہاں۔ اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید دی سورہ آل عمران دے اندر، کیونکہ ساڑی پہلی دلیل اللہ دا قرآن ہے اور الحمدللہ عقیدہ اہل سنت و جماعت قرآن اور حدیث دے دلائل تے مبنی ہے۔ سورہ آل عمران دے اندر اللہ رب العزت ارشاد فرماتا ہے کہ جس وقت جناب زکریا علیہ السلام اللہ دے پیغمبر نے، اللہ دے نبی نے، اس مقام تے گئے جتے حضرت مریم سلام اللہ علیہ آپ تشریف فرما سن، اور کی منظر جا کے دیکھا کہ بے موسم پھل جناب مریم دے سامنے پہنے، بے موسم پھل، تو بندہ حیران نہیں ہو جاتا بھئی تربوز دا موسم ہی نہیں، اور سخت سردی دے موسم دے اندر تازہ تربوز کسی نو ملے، سٹور دا نہیں، تازہ تربوز کسی نو ملے تو حیران تو ہوئے گا کہ موسم تو ہے نہیں تربوز ہے، تربوز کس طرح پیدا ہو گئے؟ تو سیدنا زکریا علی نبینا علیہ السلام انہوں نے جدو بے موسم پھل دیکھے تو حیران ہو گئے کہ مریم سلام اللہ علیہ دے کول بے موسم پھل کس طرح آئے نے؟ تو جدو انہوں نے جواب دیتا کہ اے میرے اللہ نے عطا کیتے ہیں۔ اس نے عطا کیتے نے، پتہ چلیا اللہ چاہے تو بے موسم پھل بھی عطا فرما سکتا ہے۔ تو حضرت زکریا علیہ السلام چونکہ آپ عمر دے اس حصے دے اندر سن کہ ہون وہ چیز شاید ذہن دے اندر نہ رہ گئی کہ مالک ہون بھی سانو اولاد عطا فرمائے گا، ساڑھے ہون بھی اولاد ہوئے گی، یعنی بزرگ ہو چکے سن۔ جدوں بے موسم پھل جناب مریم دے سامنے پے ویکھے تو خیال پیدا ہویا جے رب مریم نو بے موسم پھل دے سکتا ہے تے او اللہ زکریا نو بے موسمی اولاد نہیں دے سکتا؟ اگر او رب اس چیز تے اللہ رب العزت مریم نو اس چیز تے اللہ قدرت رکھتا ہے کہ بے موسم پھل عطا کرے، حالانکہ پھل دا موسم نہیں، تے او مالک اس چیز تے بھی قادر ہے کہ مینو یعنی زکریا علیہ السلام نو بے موسمی اولاد عطا فرما دے، یعنی بڑھاپے دے اندر اولاد عطا فرما دے۔ جدوں انہوں نے منظر دیکھیا تو اللہ رب العزت دا قرآن ہو اس منظر نو بیان فرما دے۔ رب العالمین نے فرمایا اللہ دے نبی زکریا علیہ السلام دعا کر دینے، اسے مقام تے کھڑے ہو کے عرض کر دینے ہنالک دعا زکریا ربہ۔ رب العالمین دا قرآن اعلان کر دے ہنالک دعا زکریا ربہ۔ حضرت زکریا علیہ السلام نے جدوں بے موسم پھل ویکھے تے دل دے اندر خیال پیدا ہویا، قبلہ توجہ کرنا، دل دے اندر خیال پیدا ہویا جے رب مریم نو بے موسمی اولاد دے سکتا ہے تو پھر زکریا نو بڑھاپے دے اندر جے مریم نو رب بے موسم پھل دے سکتا ہے پھر زکریا نو بڑھاپے دے اندر اولاد بھی دے سکتا ہے۔ اللہ دا قرآن اعلان کر دے ہنالک دعا زکریا ربہ۔ جناب زکریا نے اسے جگہ تے کھڑے ہو کہ جتھے جناب مریم دے سامنے پھل پے سن، اسے مقام تے کھڑے ہو کے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی، قال رب هب لی من لدنک ذریۃ طیبہ۔ اے اللہ قال رب هب لی من لدنک ذریۃ طیبہ، اے میرے مولا، میرے مالک، میرے خالق، مینوں اپنی بارگاہ دے وچوں ذریۃ طیبہ پاک اولاد عطا فرما۔ اولاد دیں تے مالک کیڑی اولاد؟ پاکیزہ اولاد دیں۔
ایسی اولاد جڑی پاکیزہ ہوئے، زندگی پاکیزہ گزارے. انک سمیع الدعاء، اے اللہ یقیناً تو ہی تے دعاواں سنن والا ہے، تو ہی تے یا اللہ تو دعاواں سنن والا ہے. مریم نو بے موسم پھل دیتے نہیں تے تیری شان تو بعید تے نہیں کہ زکریا نو بڑھاپے اندر اولاد عطا کر دے. اللہ رب العزت نے جناب زکریا دی دعا نو قبول فرمایا تے حضرت زکریا نو نرینہ اولاد نال نوازیا. قرآن پاک دے الفاظ تے غور کرنا. اللہ فرمائے ہنالک دعا زکریا ربہ، اسی جگہ تے کھڑے ہو کے دعا تو پہلے بھی کرتے سن نا. کی خیال ہے اللہ دے نبی پہلے دعا اولاد واسطے دعا نہیں کرتے سن؟ تیرے میرے اولاد نہ ہوئے تے ایسی دعاواں کرنے ہیں تے اللہ دے پیغمبر زکریا علیہ السلام او دعاواں نہیں سن کرتے، دعا پہلے بھی کرتے سن. لیکن اج اے سمجھ گیا کہ اے جڑی جگہ ہے نا جتھے مریم نو اللہ نے بے موسم پھل دیتے نے، اے جگہ ہے برکت والی. قرآن کہندا ہے ہنالک دعا زکریا ربہ، حضرت زکریا اسے مقام تے کھڑے ہو کے اسے جگہ تے ٹک کے اللہ دی بارگاہ چ دعا کیتی تے اللہ رب العزت نے قبول فرما لی. قرآن مجید دی اس دلیل تو پتہ چلے بعض مقامات بعض جگہ ایسیاں نے کہ جنہ دی وجہ تو اللہ رب العزت دعا جلد قبول فرما لیتا ہے. دوسرے مقام تے اچھا تانوں سب نو علم ہے کہ حضرت صالح علیہ السلام اللہ دے پیغمبر سن تے انہاں دی ایک اونٹنی سی. پتہ ہے اونٹنی دا معجزانہ طور تے اللہ رب العزت نے اس نو عطا فرمایا سی. اونٹنی بذات تے خود ایک معجزہ سی. او اونٹنی امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں حضرت صالح علیہ السلام نے اپنی قوم نو وعید فرمائی سی کہ اگر اس اونٹنی دے نال تساں کوئی ایسی حرکت کیتی، اس نو تکلیف پہنچائی تے تواڈے تے اللہ دا عذاب آئے گا. اس دے باوجود قوم باز نہ آئی. ایک خاص کنواں ایسی جتھے جا کے صالح پیغمبر علی نبینا علیہ السلام دی اونٹنی جا کے پانی پیتا کر دی سی، اور اس کنویں نو اونٹنی واسطے خاص کر دیتا گیا. یعنی انج کہہ لو اس کنویں نو اونٹنی واسطے وقف کر دیتا گیا کہ اے کنویں تو صرف اونٹنی آ کے پانی پی گی. صبح تو شام دا وقت گزر جاندہ، اونٹنی آ کے پانی پیندی. قوم نو ایک گل گوارا نہ لگی، چنگی نہ لگی، دوسرے معنی چ کہہ لو تے قوم کہن لگی کہ کیوں نہ اس دا کم تمام کر دیتا جائے. بھئی سانو تے ایتھے پانی لین نو ٹائم نہیں ملتا، اور اے کنواں جڑا ہے اس اونٹنی واسطے خاص طور تے وقف کر دیتا گیا. اللہ رب العزت دے پیغمبر دی اونٹنی نو انہوں نے قتل کر دیتا، ذبح کر دیتا. جدوں ذبح کیتا تو اللہ دا عذاب آیا، پوری دی پوری قوم صالح ہلاک ہو گئی. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے غزوہ تبوک تے موقع تے امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دے اسی نال ساں. حضور علیہ الصلوۃ والتسلیم غزوہ تبوک تے جا رہے سن تے اس جگہ تو گزرے جتھے قوم صالح تے اللہ دا عذاب نازل ہویا سی. اللہ رب العزت نے پیغمبر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو وہی فرمائی پیارے پیغمبر اے او جگہ ہے جتھے صالح علیہ السلام دی قوم تے عذاب نازل ہویا سی. حضرت امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم کو جدوں پتہ چلیا تو تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنے غلام صحابہ کرام نو فرمایا تو جلدی گزرو اے او جگہ ہے جتھے اللہ دا عذاب نازل ہویا ہے. پتہ چلے جس مقام تے اللہ دا عذاب نازل ہوئے، جتھے اللہ دی غضب نازل ہوئے، اس جگہ تے ٹھہرنا نہیں چاہیے، اتھوں جلدی جلدی گزر جانا چاہیے. امام الانبیاء علیہ السلام دے غلاموں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کیسا چلے اس قوم دی بستی دے کولوں جدوں گزرے نا تے فرماندے نے ان الناس نزلوا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارض ثمود الحجرہ. آندے نے امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دے نال اساں ہجر دے مقام تے قوم ثمود دے جڑا مقام سی اس جگہ تے اترے. فرماندے نے سمود دی سرزمین تے جدوں اترے تو فاستقوا من بئرها، لوگ کنویں تو پانی لے کے آئے. واعتجنوا
تے اس پانی دے نال آٹا گنیا. کئی نے پانی لیا پین واسطے تے کچھ نے پانی لیا کے آٹا گنیا. ظاہر سفر دے اندر جا رہے سن, بھوک تو لگنی سی نا, کھانا تو کھانا سی. آٹا گنیا. فرماندے نے وَاعْتَجْنُوا بِهِ فَأَمَرَهُمْ رسول اللہ صلی اللہ علیہ وسلم أَن يُحَرِقُوا مَا اسْتَقَوْا مِنْ بِئْرِهَا. امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم نو جدوں پتہ چلیا نا کہ او کنویں نے جس کنویں تو قوم صالح پانی پیندی رہی, صالح علیہ السلام دی قوم پانی پیندی رہی, تو امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا أَن يُحْرِقُوا مَا اسْتَقَوْا مِنْ بِئْرِهَا. فرمایا اے جتنا پانی تساں لے کے آئے ہو نا انہاں کنویاں تو, جنہاں کنویاں تو صالح علیہ السلام دی قوم پانی پیندی رہی, جنہاں تے عذاب نازل ہوئے سی, سارے دے سارے پانی نو زمین تے گرا دیو, سارے دے سارے پانی نو زمین تے گرا دیو. اور پھر ایتھے ہی بس نہیں ہوئی, پھر ارشاد فرمایا آقا علیہ الصلوۃ والتسلیم نے أَن يُغَرِّقُوا مَا اسْتَقَوْا مِنْ بِئْرِهَا وَأَن يَعْلِفُوا الْإِبِلَ الْعَجِينَ. امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم نے ارشاد فرمایا اس سارے دے سارے پانی نو بھی گرا دیو تے جس دے نال آٹا گنیا نا اس آٹے نو اٹھا کے اونٹاں دے سامنے ڈال دیو. یعنی تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے اس کنویں تو پانی لین تو بھی منع فرما دیتا. کس کنویں تو؟ جس کنویں تو صالح علیہ السلام دی قوم پانی پیندی سی, جنہاں تے اللہ دا عذاب نازل ہویا سی. امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم نے جدوں فرمایا تو قوم نے یعنی غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے, ظاہر بات ہے امام الانبیاء دی بات تے عمل تو کرنا سی نا, تمام پانی اٹھایا, تمام آٹا جس نو گنیا گیا سی اٹھایا اور اس نو پھینک دیتا زمین تے, آٹا اونٹاں دے سامنے جا کے رکھ دیتا. تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم نے پھر ارشاد فرمایا وَأَمْرَهُمْ أَن يَسْتَقُوا مِنَ الْبِئْرِ الَّتِي كَانَتْ تَرِدُهَا النَّاقَةُ. فرمایا جاؤ اس کنویں تو پانی لے کے آؤ جس کنویں تو صالح پیغمبر علیہ السلام دی اونٹنی پانی پیندی رہی سی. کس کنویں تو پانی لے کے آؤ؟ اس کنویں تو پانی لے کے آؤ جس کنویں تو اللہ دے پیغمبر دی اونٹنی پانی پیندی رہی سی. پتہ چلیا جس قوم تے عذاب نازل ہوئے انسان پانی پیندے سن, لیکن امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم نے منع فرما دیتا. فرمایا نہیں, اس اونٹنی جتوں پانی پیندی رہی اس کنویں دے وچوں پانی لیا کے پانی پیو بھی صحیح, آٹا بھی گنو. پتہ چلیا جس کنویں دا تعلق جناب صالح علیہ السلام دی اونٹنی نال ہو جائے, وہ اونٹنی دے نال تعلق دی وجہ تو کنواں بھی باعث رحمت برکت بن جاندا ہے. حضور علیہ السلام نے کیوں فرمایا, ہے تو یہ بھی پانی سی, لیکن آقا علیہ السلام نے تو منع فرما دیتا. فرمایا ایتھوں پانی نہیں لینا بلکہ اس کنویں تو لے کے آؤ جتوں صالح پیغمبر علی نبینا علیہ السلام دی اونٹنی پانی پیندی رہی. پتہ چلیا اللہ دے نبیاں نال اگر جانوراں دا تعلق بھی ہو جائے, مالک چاہے تے انہاں نوں بھی باعث برکت بنا دے, اللہ چاہے تے انہاں نوں بھی باعث برکت بنا دے. امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں, سورہ یوسف دے اندر نا بڑی وضاحت دے نال جناب سیدنا یوسف علیہ السلام دا واقعہ ہے. سگے بھائیاں نے جناب یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والتسلیم نو لیا نال تے جا کے کنویں دے اندر ڈال دیتا. قافلہ آیا, انہوں نے نکالیا تو مصر دے اندر لے گئے. سیدنا یوسف علیہ نبینا علیہ الصلوۃ والتسلیم دے والد گرامی حضرت یعقوب علیہ السلام, سیانے آندے نے مر جائے نا کوئی تے صبر آ جاندے, لیکن کوئی اغوا ہو جائے یا کتے دور چلا جائے اور والدین نو پتہ نہ چلے, پیارے نو پتہ نہ چلے, تو او چین آندا. ماں تڑپ دی ہے میرا لال پتہ نہیں کس حالت دے اندر ہوئے گا, بھوکا ہے پیاسا ہے تکلیف دے اندر کس حالت دے اندر ہوئے گا. باپ تڑپ ہے میرا بیٹا پتہ نہیں کس حالت دے اندر ہوئے گا. دنیا تو چلا جائے کوئی, یعنی پردہ کر جائے, فوت ہو جائے, بندے نو ایک نہ ایک دن سکون مل جاندہ ہے, لیکن زندہ بندہ گم ہو جائے تو بندے نو سکون ملدا نہیں. حضرت یعقوب علیہ السلام کئی برس بیت گئے, کئی سال بیت گئے. جناب یعقوب علیہ السلام دی اکھاں چو آنسو بہا بہا کے حضرت یعقوب علیہ السلام دی بینائی چلے گئی. اتنے آنسو, اتنا روئے, کیونکہ حضرت یوسف علیہ السلام تمام بائیاں دے وچوں خوبصورت بھی سن, پیارے بھی سن, تے حضرت یعقوب علیہ السلام نو حضرت یوسف علیہ السلام نال سب تو زیادہ پیار بھی ہے سی. جدو اکھاں چو آنسو بہ بہ کے بینائی چلے گئی, خیر قید پہ آ
تے حضرت یعقوب دے بیٹے گئے مصر دے اندر، پتہ چلیا بھی او اتھے مال ہے اور بڑا سخی ہے اتھے دا بادشاہ جڑا ہے۔ یہ سارے بھائی گئے اتھوں مال لین واسطے۔ خیر جدوں تعارف ہو گیا، پتہ چل گیا، تے حضرت سیدنا یوسف علیہ السلام نے نو پتہ چلیا نا، جدوں انہوں نے دسیا کہ جناب یوسف ابا جی محترم دی بینائی تواڈے غم دے اندر رو رو کے چلے گئی ہے، انہوں نے تے نظر کوئی چیز نہیں آندی۔ جناب یوسف پیغمبر نے اپنا قمیض لیا، کی کیتا؟ اپنا قمیض لیا اور وہ قمیض دیتا، فرمایا جا کے اس قمیض نو میرے باپ دی اکھاں تے ڈال دینا ہے۔ اس منظر نو اللہ اپنے قرآن دے اندر بیان کر دے۔ رب العالمین نے سورہ یوسف دے اندر فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یأت بصیرا۔ فرمایا اے میرے بھائیوں، اے جان والے ہو، میرا قمیض لے جاؤ، قمیض لے جا کے میرے باپ دے چہرے تے ڈال دینا۔ اذهبوا بقمیصی، اے میرا قمیض لے جاؤ، ھذا فالقوه علی وجه ابی یأت بصیرا، فالقوه علی وجه ابی یأت بصیرا۔ اس نو جا کے میرے باپ دے چہرے تے ڈال دینا، بینائی واپس آ جائے گی، بینائی واپس آ جائے گی۔ سوال پیدا ہوتا ہے، اج ایک نہیں کئی کڑتے اکٹھے کر لو تے آکھو جی ڈاکٹر صاحب آپریشن دی ضرورت نہیں، لینس پان دی ضرورت نہیں، بس کپڑا یہ دے ہوتے سٹو تے دی بینائی واپس آ جائے گی۔ اس آکھیا تو پاگل تے نہیں، کدی کپڑے رکھن نال بھی بینائی واپس آئی؟ میں کہنا عام بندیاں دا کپڑا ہوئے بینائیاں واپس نہیں آندیاں، جدوں اللہ دے نبی دا کپڑا اکھاں تے مس ہو جائے اللہ بینائی واپس عطا فرما چھڑدا ہے۔ ہن اللہ رب العالمین دے اس پیغمبر جناب یوسف دا کپڑا لیا، قمیض لیا تے بائی ٹرے مصر دے وچوں پہنچے جناب یعقوب دے کول۔ قرآن کہندے فلما ان جاء البشیر، او خوشخبری سنان والا آیا، القاہ علی وجہہ فارتد بصیرا، فلما ان جاء البشیر۔ پھر جدوں او خوشخبری سنان والا آیا، کس چیز دی؟ یعقوب پریشان نہ ہو، جس بیٹے دی جدائی دے اندر رو رو کے تیری آنکھاں چلے گئیاں، تیری بینائی چلے گئی، تیری اکھاں دی روشنی چلے گئی، اساں اس بیٹے نو، اس بائی نو مصر دی سرزمین دے اندر بادشاہ دی مسند تے بیٹھیاں ویکھ کے آئے ہیں۔ ایک خوشخبری سنائی نا، تے قرآن کہندے القاہ علی وجہہ فارتد بصیرا۔ پھر اس نے قمیض لیا، قمیض لے کے جناب یعقوب دے چہرے تے پایا، فارتد بصیرا، اللہ نے بینائی واپس لوٹا دیتی، اللہ نے بینائی واپس لوٹا دیتی۔ ایک قمیض اللہ دے نبی دے نال مس ہویا جناب یوسف دے جسم دے نال، تے جناب یوسف نے بھیجے اپنے پائیاں دے ہاتھ جا کے میرے باپ دے چہرے تے ڈال دینا۔ اللہ دا ایک نبی اپنا قمیض بھیج رہا ہے، کس نیت دے نال؟ اللہ دے نبی جان دے نے اے قمیض جیڑا میرے جسم نال مس ہو گیا، اللہ نے اس نو باعث برکت بنا دیتا ہے، اللہ نے اس نو باعث رحمت تے باعث برکت بنا دیتا ہے۔ قمیض آیا، اکھاں تے پایا، بینائی واپس ہو گئی۔ ساڈا ایمان تے عقیدہ ہے بینائی لوٹان والی ذات حقیقت اندر اللہ رب العزت دی ہے، تے جے مالک چاہندا بغیر قمیض دے بینائی نہیں سی لوٹا سکدا۔ سوال پیدا ہوتا ہے نا، یہ بھی تو اللہ دے پیغمبر یعقوب علیہ السلام سن، مالک چاہندا تو بغیر قمیض دے بینائی واپس لوٹا سکدا سی، لیکن اللہ رب العزت نے قمیض دے ذریعے بینائی واپس لوٹا کے اے دسیا انہاں لوگاں نو جڑے تبرکات انبیاء دے قائل نہیں، دسیا اے ہے کہ جس چیز دا تعلق میرے محبوب بندیاں دے نال ہو جائے، میں تے اس دے اندر طاقت رکھ دینا کہ او چہرے تے پوے تے بینائی واپس آ جاندی ہے، چہرے تے آوے تے بینائی بھی واپس آ جاندی۔ پتہ چلیا اچھا
اللہ دے نبی دے کمیز دے اندر اتنی برکت ہے تے کمیز جس جسم مطہر دے نال ٹچ ہوئے اس جسم دے اندر کیڑی برکت ہوئے گی۔ امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں، تاجدار کائنات صلی اللہ علیہ وبارک وسلم دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے ایک دیہاتی صحابی سن حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ، پنڈ چو آنا تے پنڈ دے تحفے لیا کے امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دی بارگاہ چ پیش کرنے، پنڈ چو تحفے لے بعض ساڈے نے خطبا ایتھے آندے نے وہ ظاہر کدو لے کے آیا کردا سی، کسے حدیث دے اندر لفظ ہے نہیں، بس ایک رنگ بنان واسطے ایسا کرنا چاہیے نہیں۔ حضرت ظاہر جیڑی بھی چیز سی حدیث دے اندر ایسا کوئی ذکر نہیں کہ کیڑی چیز لے کے آندے سن، بس پنڈ دے کوئی چیز تحفے لیانے انہوں نے، چونکہ وہ منڈی جاندے سن اوتھے تجارت کرتے سن، پنڈ دیاں چیزاں شہر لے جانیاں تے شہر دیاں چیزاں خرید کے پنڈ لے جا کے بیچنیاں۔ حضرت ظاہر امام الانبیاء دی بارگاہ چ تحفے پیش کریا کرتے سن، تو امام الانبیاء علیہ السلام فرمایا کرتے سن اے ساڈا پینڈو ہے تے اسی اے دے شہری ہیں، اے ساڈا پینڈو ہے تے اسی اے دے شہری ہیں۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں فآتاہ النبی صلی اللہ علیہ وسلم یوماً وَهُوَ يَبِيعُ مَتَاعَهُ فَأَحْتَسْنَاهُ مِنْ خَلْفِهِ وَلَا يُبْصِرُهُ۔ امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم دے غلام حضرت ظاہر اے منڈی بیٹھے سن، اپنا سودا بیچ رہے سن، تو امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم اس منڈی دے اندر تشریف لے کے آئے۔ توجہ کرنا، تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم منڈی دے اندر تشریف لے کے آئے، تو اے انج توجہ ادھر کر کے گاہکاں ول سامان سامنے پہ تے رخ ادھر ہے، سبزی بیچ رہے ہیں یا کوئی اور چیز بیچ رہے ہیں، جیڑی بھی چیز ہم لے آندے سن منڈی وہ بیچ رہے ہیں، اپنا دھیان ادھر کر کے امام الانبیاء پیچھے آئے، حضور پیچھے ہوئے۔ تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم جدوں پیچھے آئے تے آ کے حضور علیہ الصلوۃ والتسلیم نے پیچھے حضرت ظاہر نو جفا پا لیا، حضرت ظاہر نو رضی اللہ تعالیٰ عنہ جدوں جفا پایا تے عاشق پھر کی کردا ہے؟ حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس بن مالک فرماندے نے حضرت ظاہر نو امام الانبیاء نے اس انداز نال جفا ڈالیا، ولا یبصرہ وہ ویکھ نہیں سن سکدے، فقال من خاذا ویکھن تو بغیر کہنے لگے اوے کون ہے پیچھے، کون ہے؟ ارسلی مینو چھڈ دے، مینو اجے پتہ نہیں سی یہ اوہی نے جنہاں واسطے تو دور دراز پنڈوں سفر کر کے تحفے لے کے آنا ہے، اے اوہی نے جنہاں واسطے تو مشقت کر کے محنت کر کے ہے غریب، پر امام الانبیاء دی بارگاہ چ تحفے پیش کردا ہے۔ مینوں ایک اور غریب دی گل یاد آ گئی، حضور دی بارگاہ دے اندر ایک غریب صحابی آندے سن، امیر صحابہ نو ویکھنا کدی جناب ابو بکر تحفہ پیش کر رہے ہیں، کدی جناب عمر تحفہ پیش کر رہے ہیں، کدی کوئی تحفہ پیش کر دے، ہن غریب سن، خیال پیدا ہویا میں بھی نہ امام الانبیاء دی بارگاہ چ تحفہ پیش کراں۔ مدینے دے بازار دے اندر گئے، جا کے ایک دکاندار نو کہندے اے چیز ادھار دے دے تے اے دے پیسے محمد مصطفیٰ کولوں لے لئی، اے دے پیسے حضور دے کولوں لے لئی۔ دکان تو ادھار سودا لینا، امام الانبیاء دے کھاتے پیسے لکھوا چھڑنے تے جا کے حضور دی بارگاہ چ تحفہ پیش کرنا، کیونکہ محبت سی پیسے دے کول نہیں سن، تے ہن دل مچلدا سی کاش میرے کول بھی اننے پیسے ہون، میں حضور دی بارگاہ چ تحفے پیش کرنا، پیسے ہے کوئی نہیں تے دکان تو ادھار لینا تے ادھار بھی امام الانبیاء دے نام تے، محبت تے ویکھو نا، حضور دے نام تے ادھار لینا تے حضور دی بارگاہ چ تحفہ پیش کر دینا۔ تے حضرت ظاہر رضی اللہ عنہ دور تو سفر کرنا، پنڈ چوں سفر کرنا، امام الانبیاء دی بارگاہ چ تحفے پیش کرنے، امام الانبیاء دی بارگاہ چ عرض کر دینے ارسلنی تسی کون ہو مینوں چھڈ دیو، فالتفت فعرف النبی صلی اللہ علیہ وسلم، پھر جدوں انہوں نے مڑ کے پیچھے ویکھیا، مڑ کے پیچھے ویکھیا، امام الانبیاء دی زیارت کیتی تے خوش ہو گیا، او گئی نبی نے جنہاں دے واسطے تحفے لے کے آنا۔ آندے نے راوی حضرت انس بن مالک فجعل لا يعلو ما الصق زخرہ بصدر النبی صلی اللہ علیہ وسلم حین عرفہ، پہلے حضرت ظاہر کہندے سن ارسلنی مینوں چھڈ دے،
جنی دیر تک پہچانیا نہیں سی، جنی دیر تک پہچانیا نہیں سی پیچھے مینوں پڑھن والے کون نے، مینوں پڑھن والے کون نے، لیکن جدوں مڑ کے ویکھیا تے توجہ کی تھی تے حیران ہو گئے، ہوئے یہ تے وہی نے جنہاں نال پیار دیاں پینگاں پئیاں ہوئیاں نے، جنہاں نال محبت ہے۔ جدوں اے منظر ویکھیا پہلے کہندے سن ارسلنی تو کون ہے مینوں چھڈ دے، جنی دیر تک نہیں سی پہچانیا، جدوں پہچان لیا تے کہندے نے لا یعلو ما الصق ذخرہ بصدر النبی حین عرفہ، پھر اپنی پیٹھ نو، اپنی پشت نو، اپنی کنڈ نو، کیونکہ حضور نے جفا پایا سی، جدوں پتہ چل گیا اے تے امام الانبیاء نے محبت نال ملنا شروع کر دیتا۔ کی کیتا؟ ملنا شروع کر دیتا۔ میں پوچھے عالم تخیلات دے اندر اے ظاہر، پہلے تے تساں کہندے سی چھڈ دیو تسی کون ہو، ہن اے لفظ نہیں کہہ رہے چھڈ دیو، بلکہ ہن دل کردا ہے سونیا تسی کھڑے رہو، میں انج اپنا جسم ملدا رہواں۔ تے اے سارے منڈی والے ویکھن کے اج اس ظاہر دے یار محمد عربی کس پیار نال ظاہر دے نال پیش آ رہے ہیں۔ تے حضرت ظاہر نے عالم تخیلات دے اندر جواب دیتا، فرمایا میرے کول سوال کرن والے چھڈ، میں اس واسطے آکھیا سی چھڈ دے کیونکہ میں آکھیا سی شاید کوئی عام بندہ ہے، جدوں پتہ چلیا اے تے مدینے دا ماہی ہے، ہن چھڈن نو دل نہیں کردا، ہن دل کردا ہے سونیا اے او جسم ہے جس دے نال جڑی چیز مس ہو جائے اللہ جہنم دی اگ نو حرام کر دیندا ہے۔ تے ہن مس کر رہے نے، کی کر رہے نے؟ کس واسطے مس کردے نے؟ حصول برکت واسطے۔ پتہ چلیا اللہ رب العزت دے حبیب نو اللہ رب العزت نے جسم دے اندر بھی وہ برکتاں رکھیاں نے کہ حضرت ظاہر جسم مال کے دس رہے نے کہ او لوگوں امام الانبیاء دا جسم معمولی جسم نہیں، اے او جسم ہے جس دے اندر اللہ رب العزت نے اپنی برکات حسنہ نو رکھ چڑے ہے۔ حضرت ابو جحیفہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ حدیث پاک دے راوی نے فرمانے نے خرج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالحاجرات، آندے نے امام الانبیاء علیہ السلام ساڑھے کل دوپہر دے وقت تشریف لے کے آئے، فَأُتِيَا بِوَضُوءِ فَتَوَدَّعَ، امام الانبیاء علیہ السلام نے وضو دا پانی منگوایا تے وضو فرمایا، فَجَعَلَ النَّاسُ يَأْخُذُونَ مِن فَضْلِ وُضُوعِهِ، آندے نے میں کی منظر ویکھیا حضور علیہ السلام دے غلام سارے لوگ امام الانبیاء علیہ السلام دے وضو دا بچے ہویا پانی لین واسطے اگے بڑھے، وضو دا بچے ہویا پانی لین واسطے اگے آ رہے ہیں اور لے کے کر کی رہے ہیں، فرماندے نے فَيَتَمَسَّحُونَ بِهِ، لے کے اس وضو دے بچے ہوئے پانی نو اپنے جسماں تے مل رہے ہیں، اپنے جسماں تے مل رہے ہیں۔ فصلی النبی صلی